حضرت مصعب بن عمیر میدان احد ول چلے تے صرف تہ بند بدے ہوئے سی. اگر دنیا اتے کوئی اسلام تے انگلی اٹھا سکتا نا، اسلام دے بارے کوئی گل کردا تے مصعب بن عمیر کر دے یا رسول اللہ اسلام نے سانو کی دتا، ساڈے تے پہلے کپڑے بھی لال ہے. جا کے پھر شہید ہو گئے میدان احد وچ. صحابہ نے عرض کیتی حضور اے جڑی چادر بدی ہوئی اے سر ڈھانپدے تے پیر ننگے، پیر ڈھانپدے تے سر ننگا، ہن کی کریے؟ میرے آقا نے فرمایا سر ڈھانپ دیو، پیراں تے گھا پا دیو. اے پتہ ہے کون مصعب بن عمیر؟ اسلام لان تو پہلے 400 درہم دا سوٹ پاندے سن، جی خوشبو لاندے سن، جس گلی چوں گزرتے سن لوگ سمجھدے مصعب بن عمیر گزریا. اے منظر جدوں حضور نے ویکھیا نا وے پیراں تے گھا پے گیا، کفن بھی نہ ملیا تے حضور بھی رو پے. اگر دنیا تے کوئی گلا کردا تے مصعب بن عمیر کر دے. تو تے میں گرم چادر اتے میں کیتی ہوئی، گھر وچ روٹی موجود ہے، چاول رکھے ہوئے اور جناب بستر موجود ہے، جانا جا کے سو جانا ہے. فریج لوگاں دے گھر بھرے پے، پورے سال دے چاول تے گندم پئی. تو تے میں دین نو دتا کہ وے جڑا سی دین دے خلاف گلاں کری.